السلام علیکم، میں جناب تہاڈا اپنا علی نواز چدھڑ۔ موسم اج بڑا پیارا بنیا اے یار، تے میں کہیا چلو سنگیاں دا وی حال پچھ لئیے۔ امید اے سارے ٹھیک ہوسو۔ یار عید وی اے، میرا بڑا دل آ بڑیاں دناں توں وچ اک ادھی ویڈیو بنانی چاہیدی اے۔ تے میں اج آکھیا چلو موسم اچھا اے، ہوا تاں کافی اے، آواز دے وچ وی تھوڑا گڈ مڈ ہو رہیا ہونا اے۔ عید دا یار اک چھوٹی جیہی عرض اے بھئی، ساڈے کول تاں اونج وی روٹین وچ اسی مطلب اک دوئے نال اکٹھے رہندے آں فیملی، تے خاص کر جدوں عید دا موقع آ جاندا فیر تاں سارے ہی چھوٹیاں موٹیاں جیہڑیاں غلطیاں ہوندیاں نیں، اوہ بھلا کے اکٹھے ہو جاندے آں۔ تے جیہڑے لوک کجھ ہوندے نیں جیہڑے انا بنا لیندے نیں، مطلب کوئی چھوٹی موٹی غلط فہمی ہونی، غلطی ہونی، تے اوہنوں فیر انا بنا لینا۔ تے ایہہ عرضی اے چھوٹی جیہی میری، بھئی عید دا موقع اے، اک تے جیہڑیاں اوہ تہاڈیاں چھوٹے موٹے اختلافات ہن، اوہناں نوں بھل جاؤ، آپس وچ جیہڑے ہن، ٹبر دے ہن، دوستاں دے ہن۔ اختلافات چھوٹے موٹے ہر بندے دے ہوندے نیں، کسے نہ کسے نال کوئی نہ کوئی وجہ بن جاندی، کوئی غلط فہمی بن جاندی یا کوئی غلطی ہو جاندی کسے توں۔ تے اگر کسے تہاڈے نال زیادتی کر لئی اے، کوئی غلطی کر لئی، تے اوہنوں معاف کر دیو، درگزر کر دیو۔ اگر غلط فہمی اے تے بہہ کے ڈسکس کر لو، حل کرن دی کوشش کرو مسائل نوں، مسائل نوں ودھاؤ نہ۔ باقی اک دوئے نال پیار محبت نال رہو۔ عید دا موقع اک تحفہ اے اللہ ولوں سانوں نا، بھئی روزے رکھ کے لے آندے نیں روزے دار، اوہ فیر عید دی اک خوشی دا موقع ہوندا اے تے سال وچ اک واری ہوندا اے۔ تے جیہڑے سارے ہن اپنا دوست احباب ہن، رشتہ دار ہن ساڈے قریبی، اوہناں نال اسی گھل مل کے رہیے، اکٹھے رہیے۔ تے کوشش کرو بھئی ایہہ عید جیہڑی اے، تہاڈے جتنے وی اختلافات ہن تسی اوہناں نوں بھلا دیو، اک دوئے نال تسی پیار محبت نال رہو۔ باقی یار پتہ نہیں کتنی اک زندگی اے، تے ساڈے کول ہمیشہ نا جدوں سانوں کتنا وی اختلاف ہوسی نا کسے نال، ساڈا قریبی رشتہ دار ہوسی، دوست ہوسی یا کوئی جانن والا ہوسی، تے اوہ نا اوہدی زندگی تک ہی ہوندا اے۔ ایویں ایہہ جیہڑا اپنا جسم تے روح دا رشتہ اے نا، ایہہ ترٹن دی ڈھل اے۔ اسی مڑ ہکی دوئی واسطے نا انج مرن لگ ہوندے آں، بھئی یار میں کی کیتا، میں اوہنوں اک واری بلا چھڈاں، اک واری مل لواں۔ تے کوشش کرو نا، اگر تسی زندہ ہو تے اک دوئے نال پیار محبت نال رہو، اختلافات جیہڑے ہن اوہ ختم کرن دی کوشش کرو۔ تے اونج وی اتفاق وچ برکت ہوندی، اختلاف وچ تے کوئی برکت نہیں ہوندی۔ باقی تہاڈے نال ان شاء اللہ تعالیٰ چاند رات نوں ملاقات ہوسی گی، اک ویڈیو عید دے حوالے نال اک ہور ویڈیو شیئر کرساں گیا۔ ایہہ چھوٹی جیہی ویڈیو آ، موسم بڑا پیارا، میں کہیا چلو بھائیاں دا اک تے شکریہ ادا کر دیواں جیہڑا تساں سپورٹ کیتی سی اک مینوں، تے تہاڈی اسے طرح دی اگر سپورٹ جاری رہی تے ان شاء اللہ تعالیٰ چینل بڑی جلدی رینک ہوسی گیا تے مینوں فائدہ ہوسی گیا۔ اک واری مڑ تہاڈے سارے بھراواں دا تہہ دل توں شکریہ۔ تے مزید بھئی چینل سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک کر دیو تے اگے وی دوستاں نوں شیئر کرو اگر گل اچھی لگدی اے تاں۔ تے شکریہ۔